سونے محمد ورگا، سونے محمد ورگا، حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا، حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ جگتے بہار آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئی او بن کے طبیب آیا۔ جگتے بہار آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئی او بن کے طبیب آیا۔ ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، اونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا، حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ بند کر دیں۔ سونے محمد ورگا، حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ جگتے بہار آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئی او بن کے طبیب آیا، دکھیاں بیماراں لئی او بن کے طبیب آیا۔ ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، اونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا، حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ روندے ہسان والا، اجڑے وسان والا، دائی حلیمہ دے او باغ جگان والا۔ روندے ہسان والا، اجڑے وسان والا، دائی حلیمہ دے او باغ جگان والا، رب نو منان والا، رب نو منان والا، ایڈا جیدار کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا، حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ سوہنا نورانی مکھڑا، چن شرماودا، انگلی ہلائے سونا، چن ٹکڑے ہو جاودا۔ سوہنا نورانی مکھڑا،
چن شرماوندا انگلی ہلائے سونا چن ٹکڑے ہو جاوندا ایڈیاں شاناں والا ایڈیاں شاناں والا آنا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال